پھل چنبیلی بن میرا بیلی، تیرے کولوں منگیا سنگ ماہیا، اللہ چلیسی رنگ ماہیا۔ پھل چنبیلی بن میرا بیلی، تیرے کولوں منگیا سنگ ماہیا، اللہ چلیسی رنگ ماہیا، اللہ چلیسی رنگ ماہیا۔ اللہ، بڑے رنگ لائی کھڑا، ماشاءاللہ۔ اینوں پالش کر لیا، کم کار کوئی نہیں کردا، اینوں پالش کر لیا، آ گیا، جا رہیا۔ ہک تیرا پیو میرے واسطے مصیبت بنی ہوئی تے ہک توں میرے واسطے ہڈاں دا عذاب بنیا ہویا۔ ہڈاں دا عذاب؟ توں کوئی مینوں بھن تے دینی ایں مچھی دے کباب؟ میرے اگوں گلاں چلائی رکھدی ایں، ہر گل دا جواب دینی ایں، صرف روٹی تاں پکا کے دینی ایں۔ روٹی دینی اے؟ جو کچھ لیا کے دیندے نے، اوہی پکا کے دینے۔ رہ گئی کباباں دی گل، او میں پیکیاں توں تہانوں لیا کے دیواں؟ ہر گل پیکیاں تے پائی رکھدی ایں۔ میں ہن کدوں 20,000 روپیہ منگواں، اوہی پیکیاں توں لے کے دیسیں؟ منگن منگاون تے رہیا جے، کم نہ کریا جے۔ تیرا پیو تیرے نال زیادہ وڈا منگتا اے۔ اے میں برچ تیرے نک تے مریساں، میرے پیو دے بارے گل نہ پئی کریں۔ واہ جی واہ، پیو دا چمچا، اکھڑی ہوئی رمبی طرح تیرا منہ اے۔ او ہک کن والا کھوتا وی نکلیا ہویا بھون تے۔ اے چول جئی رن انج زبان چلیندی جیویں ترکھی قینچی چلدی اے۔ میرا تاں ہن ارادہ بنا کھڑا اے کہ میں ہک شادی ہور کڑکا لواں۔ چلو، آپت دی لڑائی اچ بزی رہسن، میرے پاسے توجہ ہی کائے نہ کریسن۔ او میاں رشتہ ویکھسی تے تیرے ہوش گم ہو جاسن۔ ایڈی سوہنی، ایڈی ایڈی موٹی اکھ، تیرے ورگا قد، سوہنی چٹی سفید۔ آ جی آ چاچا ککی، یقین جان، میرا ایدھے رشتہ کرا دے تے یار نوں پورا 50,000 روپیہ انعام دیساں۔ او چن، او توں بڑا چنگا بندہ ایں، توں سوہنا مشورہ دتا اے۔ بھئی چل چاچے ککی جیہڑا اے، او رشتے لبھ لُبھ لیندا اے، لیکن کوکے رنگی رن لبھی کھلوتا اے، 20,000 روپیہ تینوں وی دیساں۔ جگیا، میں 20 ہزار نہیں تیرے کول لیندا۔ توں میرا یار ایں، میں غلط مشورہ تینوں کیویں دیواں؟ نالے میری بھرجائی آؤسی، جیہڑا توں پیسہ گل کرنا اے، او نالے سنبھالسی۔ اوئے اسے گلوں تاں نا بھئی آودا گھر بناوے تے آودا گھر کونج کے رکھے، کسے نوں کیوں کھواوے؟ بالکل ٹھیک اے، مڑ جلدی نال میرا رشتہ طے کرو۔ چن، جدوں میں لاڑا بناں، میرے واسطے چٹی گھوڑی لے کے آؤنی اے۔ اے جگیا، تیرے نال گھوڑی سوہنی اے۔ گھوڑی کی، تیری شادی آپاں کراں گے دھوم دھماکے نال۔ اوئے اگاں ٹرو، کوئی ہور رشتہ ویکھ کے لے کے جاندا سن، اتھے کھلوتے رہو گلاں کردے۔ توں بھرا ای چنگا لے کے آؤنا ای میری شادی تے، جیہڑا انڈیا دے گانے گاوے۔ ائی کرنے آں، رشتہ بعد لے لے، بھرا ای لے۔ اوئے او تیرا خدا دا ناں، 1 منٹ رس جانا، 50,000 روپیہ۔ پہلے اجے تک شادی ہوئی نہیں، گل ہوئی نہیں، پرائی پہلے تے گھوڑیاں پہلے۔ یار دل دے شوق ہن تے او مڑ پورے کرنے چاہیدے ہن۔ پکی میں کرا دینا، شوق توں پورے کر لے۔ چل ٹھیک۔ چلو۔ آ جا۔ کھا لا، کھا لا منٹ مار کے۔ پھک لین بندہ گیا، ہنے آ جاندا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ یار بھاؤ، تیری کھوتی خریدن آیا اے۔ او میں تاں ویچنی نہیں، تہانوں کیہڑے بے وقوف بندے نے آکھیا بھئی کھوتی ویچنی اے؟ او بھائی، مینوں عابد مستری آکھیا بھئی کالے کول کھڑی اے کھوتی، اوہی ویچدا۔ تے کھوتی یار مینوں دے تے 4,000 میرے کول وادھو لے لے۔ میرے اندر دریا تے پٹھے گڈے ہوئے، میرے توں یار سر تے چوت نہیں ہوندے، تے مینوں بڑی اوکھیائی بندی اے۔ او ہاں ہاں بھاؤ، گل میرا بھرا صحیح کردا پیا، جیہڑے چار آنے لونے نیں نا، توں وادھو لے لے ساڈے توں تے گدے سانوں دے چا۔ او بھاؤ، ڈھیر توں مجبور کیتی کھڑا نا، تے چلو میں ویچ دینا تہانوں، میں کوئی ہور لے لیساں۔ اے گل ہوئی نا، توں ہن ایہدے پیسے دس، اساں تینوں پیسے دے دئیے۔ میاں آ، تہانوں نال کپ کپ چاہ دا پاؤنا، نال اتھے بہہ کے پیسے دی گل آپاں کر لینے آں۔ چلو آؤ۔ شابا پتر شابا، آ کیویں مٹھی بھردا پیا ایں؟ ابا، بھردا تاں پیا، ہور کیویں بھراں؟ بس پتر، اے مٹھی بھردے بھردے ابا نہ پورا کر چھڈیں۔ نہیں کردا پورا۔ بیگم۔ ہاں۔ میری گل سن۔ سنا۔ مہمان آندے پئے نے۔ اچھا۔ باجی دا رشتہ ویکھن۔ اچھا، اچھا، اچھا۔ نہ، نہ، نہ۔ او توں گل تاں کرن دے پوری۔ آ میری گل سن۔ ہاں۔ اینوں چھڈ پتر، توں رہن دے، جا، توں اندروں پانی لے آ، جا، جا۔ کنارے تریہہ لگ پئی ابا۔ جا، جا۔ رشتہ ویکھن آندے نے باجی دا۔ ہاں، ہاں۔ تے اونوں سمجھاویں تھوڑا جیہا بھئی من جاوے، اگے کھرے کنے رشتے مڑے پئے نے۔ نہیں، نہیں، میں اونوں سمجھاون دی پوری کوشش کرساں، کیوں نہیں؟ ہور اونوں نہ سمجھاسیں تے بڈھی ہو جاسی گھر اپنے۔ اوئے ہوئے، آ جٹی، جٹی۔ ہاں جی۔ باہر آ۔ باہر آ۔ ایتھے آ، بہو۔ بہہ جا، بہہ جا۔ بھین، میری گل سن۔ سنا۔ دس۔ اوہدا گل کرن دا مقصد اے، ایدھر میرا منہ کر۔ کناں نال گل سننی اے کہ منہ نال سننی اے؟ او آکھ رہی اے کہ رشتہ ویکھن واسطے تیرا آندے پین تے ہاں کر دیونی اے۔ بہت اچھا گھر اے۔ کر دے ہاں۔ آئے ہائے، جی جدوں تیرا دل نہ ہوسی تے میں کیویں ہاں کر دیواں؟ اچھا، تے بھابی توں میرے رشتے دی گل کرنی پئی۔ میرا تے دل کوئی نہیں گل ویاہ کران تے۔ مینوں لگدا کہ تیرا دل جیہڑا اے نا وجدا پیا اس رشتے واسطے۔ میں اپنے بھرا نوں آکھنی آں کہ تینوں تن طلاقاں کٹھیاں ہتھ چ دے دیوے تے جا کے توں اپنا چاء پورا کر لے، جا کے ویاہ کر لے۔ اے لے ابا، پھپھی دا رشتہ آیا پے، ایہنے رشتہ کوئی نہیں کراونا، جدوں ہی کرانا گندا ہی کرانا اے۔ میرا پتر، توں بکواس بند کر۔ بھین، میری گل سن لا، شروع توں لے کے ہن تیکر میں تیریاں مندا آیاں۔ اج توں بعد منینی اے تے صرف میری منینی اے۔ تینوں رشتہ اوہدے کروانا پونا اے جیہڑے رشتہ ویکھن آندے پین۔ نی میری بھین، میں تیرے کول ہتھ جوڑنی آں، اس رشتے نوں قبول کر لے۔ او وی تیرا بھرا ضد دا کتا اے۔ لے ابا، میری ماں نے تینوں ہور سہرا بنھ تا اے۔ آ میرا پتر، توں چپ کر جا، پٹڑی تے گل نہ وی چڑھدی پئی، توں جڑا کے کھلونا اے۔ ابا، جڑا کے تے مشہور ہوساں آپاں۔ چپ کر، بکواس نہ کیتی کر۔ اچھا۔ آ میری بھین، گل سن لے میری۔ آ تیرے منہ دے وچ ہن میں لا نہ آلے الفاظ نہ سناں۔ جے چنگا لگیا رشتہ نا تے تد ای کراں گی، جے کوئی رنگیلا ہویا نا تے لتراں دی برسات کراں گی۔ پتہ وی اے تینوں میرا کہ میرا ناں اے جٹی۔ ایہدے اندر مار۔ جا اتوں ٹھیک اے، جا سنبھالا کر تے اینوں تیار شیار کر تو ٹھیک ہو۔ السلام علیکم۔ بسم اللہ، وعلیکم السلام۔ کی حال اے؟ ایتھے بہہ جا۔ ایتھے بہہ۔ آ جاؤ، آ جاؤ، بہہ چل، بہہ چل، بہہ چل۔ جا میرے پتر، پانی لے بھائی کے جا۔ اوتھے بہو، اوتھے بہو۔ اوتھے، اوتھے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ جا۔ آئی اے، آئی اے۔ ہاں؟ آئی اے۔ نہیں۔ ایہہ کھاؤں اے۔ آ میری گل ہور سنا چاچا، توں ٹھیک ایں؟ ٹھیک ٹھاک۔ آ چھوہر ای جیندا رشتہ کرنا اے۔ آ اوندا بیلی۔ ماشاءاللہ، منڈا سوہنا اے جی، میرے دل نوں چنگا لگا، چنگا اے۔ ہاں، میں انہاں دے دل نوں چنگا لگساں۔ مینوں وکھاؤ، میری شادی کیندے نال ہونی اے؟ پہلے مینوں ایہہ دسو، ٹھنڈا پیسو کہ گرم، چاہ کہ بوتل؟ نہ، اسی نہ ٹھنڈا نہ گرم۔ ہاں۔ کڑی سدو، جے پسند آ گئی تے ڈائریکٹ مٹھائیاں دے ڈبے کھول دے، ٹوکریاں کھول دے۔ چلو، اس توں وڈی گل کوئی نہیں۔ ہاں۔ رشتہ ہو جاوے تے بڑی چنگی گل اے۔ ہو جاسی۔ او میاں، گل سن لے میری۔ ہاں۔ میں کوئی عام جیہا بندہ نہیں ہاں۔ او میرے یار اے حیدر بلوچ۔ آ وڈی رمانی دے نال جیہڑی نہر نہیں آندی پاک پتن آلی، اوندے نال اوندے رقبے پئے۔ نال مینوں اوہنے 10 کلے آدھے پلوں زمین دے دتی، تے کہ جگیا، واہ تے رج تے کھا۔ لا تاں ہڈو گل چاچا چنگی ہو گئی۔ 10 کلے چھوہر کول زمین، ہاں۔ چھوہر وی تنگ نہ ہوسی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ تے ہور کی کاروبار اے اپنا؟ ہور میرا جناب، میری نا بابا فرید اگے رندا لگیا ہویا گولیاں والا، بھئی زمین اے تے زمین ای واہنی گاہنی۔ اے جی مینوں رشتہ نہیں منظور۔ اے ہنے نہ لگوں مینوں جگتاں کردا اے تے بعد وچ کی کرسی؟ ایویں دل تے گل لے گیا۔ میں بڑا چنگا بندہ ہاں تے کملا سیانا جی ہاں۔ جے میں فوت ہو گیا نا تے زمین جیہڑی او تیری بھین دے ناویں لگ جانی۔ حیدر بلوچ زمین واپس نہیں لینی، او خاندانی بندہ اے۔ اے نہ سمجھیں کہ میرا بیلی بھکھا اے۔ آ میری گل، زمین اے سو۔ آ میاں میری گل سن، آ چاچا، اے کیویں دا رشتہ لے کے آ گیا؟ او آہندا میں کملا سیانا، میں اگے فوت ہو جانا، میری بھین تے رنڈن ہو جاسی۔ او نہیں، او جیویں زردہ پلاؤ ہوندا نا رلے ملے، اے اوویں ہی اے جی۔ او یار، میں اک گل کیتی اے، میں مثال دتی اے۔ اے ہن میرے اگے متھے تے ہتھ ماردا پیا، اے مینوں رشتہ نہیں منظور۔ اوئے ہوئے۔ سچ تاں سہی، چھوہر نوں ویکھ تے لے میں۔ وکھانا۔ بھین تاں ساتھ۔ بیگم، آ لیا ذرا میری بھین نوں۔ لیا، لیا۔ ہور سناؤ مڑ چاچا، صحیح اپڑ آئے نیں راہ چ، کوئی تنگی شنگی تاں نہیں ہوئی؟ نہ۔ فیر ٹھیک اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ آ چھوہر ای آ، آ۔ ہاں۔ آ چھوہر جی نے۔ اے نینا۔ ہیں؟ اے نینا۔ چل توں۔ میرا ناں نینا نہیں اے، میرا ناں جٹی اے۔ او آہندا مینوں پسند آ گئی اے، میں چھوہر لے لیساں۔ ہاں، ہاں، تے نالے ناں وی سوہنا، جٹی، اکھ نوں نہ میرے لوٹیں۔ میں تہاڈے ہون والا منگیتر بننا چاہندا۔ ادھروں ماراں گی پائیا دی وٹی۔ میں نہیں لیندا چاچا، ایہہ تے بڈھی سلطان راج طرف لگے۔ چلو مڑ ہک ہور گھر تینوں اوتھے وکھاساں، ٹھیک ہے؟ چل توں جا۔ اینوں اندر لے کے جا توں۔ آ نہیں دیندے نے نکی۔ چل، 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 اینوں لے جا، چل، اینوں لے کے نکل۔ چل بھج جا۔ اوئے جا اوئے۔ آ بول تے تمیز نال، تینوں خیر ہے؟ توں چل۔ پر او چغل جیہی منہ تے مار کے تیرے۔ چل، چل۔ تیرے دو منہ تے وجن والیاں نے۔ چغل جیہی نہ وے تاں۔ گل سن لے میری۔ اچھا، اچھا۔ دور، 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 دور۔ کوئی رشتہ تے چاہیدا لے آویں آ۔ اوئے دفع ہوویں، ہور رشتے بڑے۔ ٹھیک ہے نا؟ ہوں، کیہڑا ہے؟ ہک ہور رشتہ میں شام توں پہلے لے آساں۔ بس مڑ، شام توں پہلے لے آویں، پکی کر کے آویں۔ چھوہر دی تصویر مینوں او جیہڑا ہوندا نہیں اج کل موبائل تے بنے ہوئے، اوندے تے بھیج دے۔ چاچا، ہاں۔ کہہ رہے شام توں پہلے رشتہ لے آواں۔ تینوں کوئی پتہ ہے کہ رستے چ جاندے تیری پھوک نکل جائے؟ جے میری پھوک نکل گئی تاں ہوا تہاڈی وی نکل جاسی۔ میرے طرف تہاڈا رشتہ نہیں ہوندا۔ آ میری گل سن چاچا۔ رشتہ چول کیہڑا کہندا ہیگا کران واسطے؟ میں تے ہاں کردی نہیں آ، میرے بھرا نوں پتہ نہیں کی گل اے۔ آ میری گل سن لا، بس کر۔ اچھا، اچھا۔ ہاں۔ توں جا، رشتہ لبھ۔ میں رشتہ سمجھو آیا کیا؟ بھج جا توں۔ میری گل سن لا بہن۔ چپ کر جا، جیہڑے چغل جیہے نوں توں رشتہ دتا ہویا اے، شکلوں جیویں دا او آپ اے، ایویں دے او منڈے مسٹنڈے چک لیا۔ آ میرا پتر، تسی تیاری کرو، سمجھو شام نوں رشتہ ہو گیا، چاچا گل کردا پکی لوہے تے لیک۔ کرو تسی تیاری۔ بیگم۔ ہاں۔ آدھا میک اپ لینا وی تے میں دسی۔ میرا بیلی ہیگا عمران، اوہنے نویں نویں دکان پائی، سستا لبھسی۔ اچھا۔ بھابی، اک کپ چاہ دا بنا دے، میرے سر چ بہت پیڑ ہو رہی۔ اچھا، بنا دینی آں، درانی۔ اللہ، اینوں وی موت پیندی جے۔ ایہہ وی کہندی اے کہ کیہڑا دن ہووے تے ایتھوں گھروں نکلے باہر، اینوں آزادی لبھے، گٹک جیہی نوں۔ کی ہو گیا وے دوواں جنیاں نوں؟ مارو مینوں۔ ایتھے کھڑو، اس جگہ تے کھڑو۔ ادھر کھڑا ہو۔ میں کہندی پئی آں، ادھر کھڑا ہو۔ سمجھ نہیں آندی پئی تینوں میری؟ تانوں ہو کی گیا؟ جن تینوں ہو گئے۔ بندہ توں میرا ہیگا تے میرے موڈھے نال کھلوویں، نہیں تے آہو، رن نا میں بڑی کپتی جئی۔ ایتھے پہلے بندہ میرا اے توں، او بعد وچ آئی اے۔ وے۔ میں تینوں آندی پئی آں وے، ایتھے آ۔ چھڈ نی، چھڈ، ایتھے کھڑا ہو میرے کول۔ کدھر جانا پیا؟ ایتھے کھلو۔ میری گل سنو، دوویں پیار محبت نال رہو، کیوں اپنا بندہ تساں مارو؟ توں میرے تے سوکن کیوں پائی؟ میرے وچ کس چیز دی کمی آئی؟ تیرے چ کمی کیلشیم دی اے۔ صبح توں پوڑی میں کھادی کھٹی جی۔ اے پوڑیاں کھاؤ، میرے تے عذاب نہ بنو۔ ایتھے مار آ کے، اوہدے بھج بھج کے جانا، میرے نال نکاح نہیں پڑھیا توں۔ میری گل سنو، میں دوئی شادی کیتی آئی بھئی سکھی رہساں۔ مینوں ایہہ تاں پتہ کوئی نہیں بھئی پہلی شادی مصیبت اے تے دوجی میرے واسطے قیامت اے۔ میں تینوں قیامت لگنی آں؟ جے میں قیامت ہیگی سی تے مینوں ویاہیا کیوں اے؟ مینوں ایہہ تاں دس، جے میں قیامت سی نا تے اج ویکھ میں تینوں کیویں پھانسی چڑھانی آں۔ مر تے میں جانا ہی اے، پر بیوہ ہو کے مراں۔ چھڈ نی اینوں۔ جے ایہو ہتھ رکھسو تاں دوجی شادی آلے دا جنازہ پکا ہویا کھڑا اے۔ اٹھ کے نا تے کھڑا ہو کے گل کر۔ چل۔ ہن کی ہو گیا وے؟ ہن ایہہ ہو گیا وے کہ دوواں چوں تینوں اک رکھنی پینی، چاہے توں مینوں رکھ لے تے چاہے اینوں رکھ لے۔ میں پہلی ہاں۔ میں دوسری ہاں۔ میں پہلی، پہلے مینوں لیاندا توں۔ میں کہندی پئی ہاں کہ میں دوسری ہاں، گل کھول کے سن لے۔ اوئے حیدر خان یار، کدے وگیا جانا توں؟ کی حال ہے جگیا بھائی؟ میں تے ٹھیک ٹھاک ہاں، توں سنا یار۔ کی بنیا تیری شادی دا؟ اوئے ہوئے، او کی یاد کرا دتا ای حیدر خان۔ میں اوتھے گیاں رشتہ ویکھن واسطے، مینوں انکار چا کیتا نے۔ اچھا۔ میں دسیا وی آ میاں حیدر خان میرے ناں 10 کلے بھوئیں لوائی ہوئی۔ ہاں۔ میں ہن جناب میری بھوئیں بھانڈے والا۔ تے انہاں رشتے توں انکار کر چھڈیا میں۔ کوئی گل نہیں، ہور کوئی بوہا ویکھ لے، رشتے بڑے یار تیرے واسطے۔ او ٹھیک ہے حیدر خان صاحب، جویں تسی آہندے پئے نے، میں اوویں ہی تہاڈی من لینا۔ چن، کی خیال ہے تیرا؟ تیرا بیلی ٹھیک تینوں کہہ رہیا اے، او صحیح مشورہ دے رہیا تینوں۔ تے ٹھیک ہے خان صاحب۔ ہاں تے ٹھیک ہے، کوئی ہور گھر ویکھ لیندے آں۔ چلو ٹھیک ہے، ہن تسی کدھر جاندے پئے؟ اسی ہن اک واری گھر جاندے آں۔ چلو ٹھیک ہے جی، مہربانی خان صاحب، مہربانی، جیندے رہو، جیندے رہو ببر شیرو۔ یقین جان تن بھرا ہے نی، احمد خان بلوچ تے علی بلوچ۔ لیکن جیہڑا حیدر خان بلوچ نا، جیہڑی گل کردا ہے، تول جاندا ہے، تے جیہڑا احمد خان، بس او چھڈی رکھدا ہے۔ او گلاں ہیٹھوں توں لنگھا جاندا ہے، پورا عمل نہیں کردا۔ اوئے ایویں چبلاں نہ مار، او تنے بھرا نا، بھراواں توں ودھ کے تینوں پیار کردے نی۔ او یار، ایویں گل ہے، توں دل تے ایویں لئی کھلوتا ہے۔ اوئے احمد خان جیہڑا ہے نا، او میری جند جان ہے۔ تے او رشتہ توں مینوں انہاں آکھیا بھئی توں اودے کر لے، لیکن میں اودے کوئی نہیں کرنا۔ میں جانا ککی دے بوہے تے، مینوں اوہی رشتہ لے کے دے۔ چل آ چلیے۔ چل سرکاری سنڈیا۔ او چوپی۔ آ جا، آ جا بیگم۔ ویکھاں تینوں ایسے گلوں آکھدا، ہن کوئی پریشانی تے ویکھ لا کوئی نہیں نا۔ جیویں اوندا نکاح ہویا ہے، آپاں فری ہو گئے ہاں۔ بہت سوہنا ہویا، بہت اچھا ہویا، میری بہت پسند نے لوک۔ اوئے، او لوک تاں مینوں وی بڑے پسند نے۔ او میں ہک واری ویسے گیا ہاں، او جیہڑا اوندا سوہرا ہا نا، ککی، اچھا۔ اونے پانی وی نہیں پچھیا۔ آپاں کیہڑا ابا پچھیا سی، بس ایہہ آکھیا جا پتر پانی لے آ، میں کوئی لیاندا۔ آ میرا پتر، مڑ وی فارمیلٹی تاں آپاں پوری کیتی ہے، انہاں تاں او وی نہیں پچھیا۔ چلو کوئی نہیں، ڈر انہاں دا وادھا ہو گیا اپنا۔ ہک گل ہور ویکھی اے؟ ہاں۔ انہاں دا ہیلمٹ ویکھ کے وچوں صوفہ نظر آندا پیا، ہن ہیلمٹ تے 30 روپیاں دا کپڑا نہیں لوایا۔ اے ویکھ، اوہدا گھر نہ خراب کر، اگے مسیں اوہدا گھر بنا ہے۔ آ نالے ابا توں اوندی گل کرنا ہے، آپاں وی تاں بدنام آں، اپنا کیہڑا بیڈ the کپڑا توں بدلایا ہے؟ دیکھ لعنت، آ تاں ہی گھاٹا کرے منحوسا۔ اچھا۔ دفع ہو گا، آ چلیے۔ آ تیرا دور پھٹے منہ ہے میرا پتر، اے آخری حرام دے پتر، اے آدی بے عزتی آپ کرائی جانا ہے۔ اوئے میرے سر دی پیڑ نہ بنو، تے ٹر پوو، گلیں تماشا لائی کھلے نے۔ لیڈی فرسٹ، اگے ٹرو بیگم جی۔ دفع ہو اگاں۔ ابا، ہاں۔ میری گال سن لے۔ سنا۔ میں دوہاں سوانیاں توں تنگ آں۔ مینوں دوہاں کولوں طلاقاں لے دے۔ اے میں تیری منت کرینا۔ او پتر، توں میری ہک اوہدا منت من جاویں آ، چاہے توں سکھی رہویں آ۔ بس ابا، اڈن غلطی ہو گئی ہے۔ ہن میری منت من تے انہاں دوہاں کولوں میری جان چھڑوا۔ انہاں بلائیں توں جان نہیں چھٹدی۔ تیری ماں نوں 6 مہینے بھجایا، لیکن واپس مڑ آ جاندی ہے ذلیل دی بچی۔ ہٹ تے طلاق دتی تاں جان چھٹی۔ میں تاں ابا انہاں نوں بھجا ہی نہیں سکدا، اے مینوں بھجائی ودی ہونی۔ بس توں اگے اگے تے پچھے پچھے تے میں رائی وان چلا۔ تینوں میں آکھیا گیا نا، شام نوں بریانی پکنی ہے، بھنڈی کوئی نہیں پکنی۔ اب شروع ہے۔ تینوں کہیا نا بھنڈی پکنی ہے، بھنڈی نہ پکی تے میں روٹی پکن ہی نہیں دینی۔ توں نہ ہاں پکن دئیں، میں ویکھنی ہے، توں پیو دی دھی بنی تے روٹی نہ پکن دئیں۔ میں کہیا جی، میری گل سنو، میں کہنی پئی آں کہ شام دی تیاری دے وچ صرف بریانی پکنی ہے۔ جٹی زندہ باد۔ میں تاں بھنڈی کھانی ہے۔ نازی زندہ باد۔ ابا، تیرے آلوں زندہ باد، نور نذیر آلوں مردہ باد۔ وے گندے ٹوئے دی جنم آ، اے کی توں آکھی جانا ہے؟ مردہ باد، مردہ باد۔ مردہ نہیں، مرغا پکے گا، او وی بریانی دے وچ۔ جے اج او نہیں پکے گا نا، تے اج تیرا میں اینا اینا قیمہ کر کے نا، تے اوہی گندے ٹوئے دے وچ سٹ کے آواں گی۔ ابا، میرا قیمہ کروین، مینوں قیمے توں بچا۔ ہک نوں مرغا لے دے تے ہک نوں بھنڈی لے دے۔ یعنی کہ انہاں دوواں توں بلائیں توں تینوں بچاواں؟ جی، انہاں توں مینوں بچا، انہاں توں میری جان چھڑوا۔ او میں ہک اپنی توں نہیں بچ سکیا سی، انہاں دو بلائیں توں کیویں جان چھڑاواں؟ ابا، ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔